إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دی اس عظیم الشان اتحاد امت کانفرنس دے اندر میرے تو قبل تسی احباب متعدد علماء کرام دے بیانات سماعت فرما چکے ہو. اللہ کو دعا ہے کہ اللہ سب دا بیان کرنا اور سادہ سارے دا سننا اپنی بارگاہ قبول فرما لے اور سانو سارے سن سنا کے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے. میں بھی اس کانفرنس کے اندر مینو حاضر ہون دا حکم دیتا گیا. الحمدللہ میں اللہ دی توفیق نال حاضر خدمت ہاں اور اسے کانفرنس دے عنوان دے تحت میں تواڈے سامنے چند معروضات اور گزارشات رکھنا چاہنا. لیکن میں محسوس کر رہا کہ تسی شاید سن کے تھک چکے ہو اور شاید نیند دا بھی تواڈے تے غلبہ ہے. جے تے تسی سمجھتے ہو کہ کوئی تھوڑی دیر بیٹھ سکتے ہو تے پھر بیان کرنے ہیں تے جے نہیں تے پھر دعا مانگنے ہیں تے اپنے اپنے گھر چل کی خیال ہے. کیونکہ اے جیڑا سلسلہ ہے نا ماشاءاللہ کرمو کرمی اٹھن دا یہ دس رہا ہے کہ تسی تھک گئے ہو تے یا تے بیٹھے رہو نا پھر بیٹھے رہو گے انشاءاللہ. وہ جیڑا نا ایک اسی ہے تے طالب علم دین اسلام دے تے اللہ طالب علم ہی رکھے پر جدوں ساتھی اٹھ کے جانا شروع کر دیں نا تے سانو آیا گیا سبق سارا بھول جاتا ہے. وہ جنا
نالوں بہتر ہے بندہ دعا منگ کے گھر ٹر جائے، ایویں کھجل خراب ہوتا کی فائدہ؟ اللہ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما لے۔ دیکھو نا کانفرنس قرآن والے آپ ہاں جی ماشاءاللہ، یہ بھی بڑی برکت والی بات ہے۔ چلو کسی کام نہیں گیا ہوں گے، اللہ انہوں نے بھی اپنی رحمت فرمائے۔ جی توجہ، میں انشاءاللہ زیادہ وقت نہیں تھوڑا لواں گا، بڑے ہی اختصار نال چند معروضات تھوڑے گوش گزار کراں گا۔ یہ آیت جڑی میں تھوڑے سامنے تلاوت کیتی ہے، اس آیت کا اس تو پہلے بھی تسی علماء کو سماعت فرما چکے ہو، جدا ترجمہ یہ ہے کہ لوگوں اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو اور تفرقے دے اندر نہ پو۔ میرے تو قبل جڑے حضرت شیخ مفسر قرآن مولانا سیف اللہ صاحب بیان فرما رہے ہیں، انہوں نے ایک معنی کر دیتا کہ میں اسے معنی نو لے کے اگے چلنا۔ اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو تے تفرقے چ نہ پو، یعنی تفرقے تو بچن واسطے جیڑا راہ رب نے سانو دسیا ہے وہ ہے اللہ دی رسی، کہ اسی سارے مل کے اکٹھے ہو کے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لیں گے۔ جدوں سارے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لواں گے تے پھر اسی تفرقے بازی تو بچ جاواں گے، پھر فرقہ واریت نہیں ہوئے گی۔ اور اللہ دی رسی کو فرما رہے سن کیے اللہ دی وحی، یہی معنی کیتا سی نا ہونا، اللہ دی رسی تو مراد کی ہے اللہ دی وحی، چونکہ وہ مفسر قرآن نے اسی ہونا نے یہ معنی لے کے اگے چل پینے ہیں کہ اللہ دی رسی تو مراد اللہ دی وحی ہے، اور اللہ دی وحی دو صورتاں دے اندر ساڈے تک پہنچی ہے، ایک اللہ دے قرآن دی صورت دے اندر، اور دوسری آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی صورت دے اندر۔ اے دو صورتاں نے رب دی وحی دے ساڈے تک پہنچن دیا، ایک رب دی وحی قرآن دی صورت ساڈے تک پہنچی، اور ایک اللہ دے نبی دی حدیث دی صورت دے اندر اللہ دی وحی ساڈے تک پہنچی، یعنی قرآن بھی اللہ دی وحی ہے اور آمنہ دے لال علیہ السلام دی حدیث بھی بولو اللہ دی وحی ہے۔ آؤ ذرا اس بات کو میں تھوڑے سامنے کھول کے بیان کرا، یہ تے سارے نو پتہ ہے کہ قرآن اللہ دی وحی ہے، کیونکہ اللہ نے قرآن مجید کے اندر کئی مقامات تھے اس بات کا اعلان فرمایا ہے کہ اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے جڑا قرآن تسی لوگاں نو پڑھ کے سناندے ہو نا، اے اساں تواڈے ول وحی فرمایا ہے۔ اے جڑے واقعات قرآن دے اندر مختلف انبیاء دے تسی لوگاں نو سناندے ہو، کدھرے یوسف علیہ السلام دا واقعہ، کدھرے نوح علیہ السلام دا واقعہ، کدھرے حضرت داؤد و سلیمان علیہ السلام دے واقعات، کدھرے حضرت زکریا، یحییٰ، اسحاق و یعقوب علیہ السلام دے واقعات، یہ جتنے بھی واقعات نے سونیا ایک اساں تو آٹے وال وحی کیتے ہیں، یہ کتنے وحی کیتے ہیں؟ اساں وحی کیتے ہیں۔ پتہ لگا قرآن اللہ دی وحی ہے، اور اس وحی نو لے کے کون آیا ہے؟ حضرت سید الملائکہ سیدنا جبرائیل علیہ السلام، بھیجن والا رب کائنات لیون والے سید الملائکہ جبرائیل علیہ السلام نے، اور اے آیا کدے تے وے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آیا ہے۔ حضرات قرآن اللہ دی وحی ہے، جنہیں قرآن اللہ دی وحی ہے نا، اے وہی
اللہ دے نبی دی حدیث بھی اللہ دی وحی ہے. ایک کتے لکھی ہے، یہ بھی قرآن کے اندر لکھی ہے. 28واں پارہ ہے، سورت کا نام سورہ نجم ہے. مولا فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرے رب نے قسم کھا کے اس مسئلے نو بیان فرمایا ہے. فرمایا سونیا مینوں ستارے دی قسم. رب نے قسم ستاریاں دیاں کھا دیاں تے قسم کھا کے میرا رب فرماندا ہے ما صلی صاحبکم وما غوا. اے دنیا جہان دیو لوگو، اے کافرو، سن لو تسی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آندے ہو کہ محمد رستے تو بھٹک گئے نے، گمراہ ہو گئے نے. میں رب قسم کھا کے کہنا ما صلی صاحبکم وما غوا. میرے پیغمبر تواڈے ساتھی جناب محمد صلی اللہ علیہ وسلم رستے تو بھٹکے بھی نہیں تے گمراہ بھی نہیں ہوئے، بلکہ میرے پیغمبر علیہ السلام دی حیثیت دے وے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرے پیغمبر علیہ السلام اپنی خواہش نال نہیں بول دے. میرے پیغمبر علیہ السلام اپنی مرضی نال کلام نہیں کرتے. میرے پیغمبر علیہ السلام اپنی خواہش نال گفتگو نہیں فرماندے. ربائے کیویں بولدے نے؟ فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرے پیغمبر جدوں بھی بولدے نے اللہ دی وحی دے نال بولدے نے. میرے پیغمبر دین اسلام دے بارے جو بھی گفتگو کردے نے رب دی وحی دے نال کردے نے. اور میرے پیغمبر علیہ السلام نے خود بھی ارشاد فرما دیتا ہے. آپ فرماتے ہیں الا انی اوتیت القرآن ومثلہ معہ. اے دنیا جہان دیو لوگو، مینوں اللہ نے ایک قرآن عطا فرمایا ہے اور ایک قرآن جیسی اور چیز بھی رب نے مینوں عطا فرمائی ہے. سونیا او جڑی قرآن جیسی اور چیز رب نے تانوں عطا فرمائی ہے او کیڑی چیز ہے؟ فرمایا او میری حدیث ہے، او میری سنت ہے، او میرا فرمان ہے. اب دیکھو نا قرآن دی اندر میرے پیغمبر علیہ السلام فرما گئے نے اپنی حدیث دے اندر. آپ فرماندے نے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. اے دنیا جہان دیو لوگو سن لو، میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ہاں. اللہ دے نبی دو چیزاں کیڑیاں تے کیوں چھڑ کے جا رہے ہو؟ فرمایا جدوں تک تسی انہاں دوواں چیزاں نوں مضبوطی نال تھامے رکھو گے، جدوں تک تسی انہاں دوواں چیزاں نوں مضبوطی نال پکڑے رکھو گے، لن تضلوا، تسی کبھی بھی گمراہ نہیں ہوو گے. جدوں انہاں دوواں نوں چھڑ دیو گے یا انہاں جو کسے ایک چیز نوں چھڑ دیو گے تے پھر تسی گمراہ ہو جاؤ گے. اللہ دے نبیو دو چیزاں کیڑیاں نے؟ فرمایا کتاب اللہ و سنتی. ایک اللہ دی کتاب چھڑ کے جا رہے ہیں اور ایک اپنی سنت دے اپنی حدیث چھڑ کے جا رہے ہیں. ایک رب دا قرآن تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں، ایک اپنی سنت دے اپنی حدیث دے اپنا فرمان تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں. اے دو چیزاں رب دی وحی نے. اللہ نے اے دو چیزاں اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نازل فرمائیاں نے. اور میرے پیغمبر علیہ السلام انہاں دوہاں چیزاں نو اپنی امت دے سامنے پیش فرمایا ہے. اور ایک دو چیزاں میرے پیغمبر امت نو دے کے گئے نے. ایک اللہ دا قرآن دے کے گئے نے، ایک اپنی سنت اپنی حدیث لوگاں نو دے کے گئے نے، کیونکہ یہ دونوں چیزاں اللہ دی وحی نے. اور میرا رب انہاں دوہاں چیزاں نو
دا قرآن اعلان کردا ہے فرمایا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اے لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اللہ دی وحی نو مضبوطی نال پکڑ لو رب دے قرآن نو مضبوطی نال پکڑ لو آمینہ دے لال علیہ السلام دے فرمان نو مضبوطی نال پکڑ لو ولا تفرقوا تے تفرقے دے اندر نہ پیا جے آپس دے اندر فرقہ واریت وچ مبتلا نہ ہویا جے آپس دے اندر جدا جدا نہ ہویا جے یعنی فرقہ واریت تو بچن دا اور فرقہ واریت تو پاک رہن دا جڑا رستہ رب نے مینوں تانوں دسیا ہے نا او کی رستہ ہے ایک رب دے قرآن والا رستہ اور نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان والا رستہ اس رستے نو مضبوطی نال پکڑ لو اس قرآن تے حدیث والی راہ نو مضبوطی نال پکڑ لو ایک ہاتھ وچ اللہ دا قرآن پکڑ لو ایک ہاتھ وچ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا فرمان پکڑ لو اور اینو لے کے ٹر پو پھر تسی گمراہ بھی نہیں ہوو گے پھر تسی فرقہ واریت دا شکار بھی نہیں ہوو گے پھر تسی جدا جدا بھی نہیں ہوو گے پھر تسی تفرقیاں دے اندر بھی نہیں پو گے آج جڑی آج فرقہ واریت آئی ہے آج جڑے اسی تفرقیاں دے اندر پیمانا کہ جناب کوئی کسے پاسے نو ٹریا ہے کوئی کسے پاسے نو ٹریا ہے کوئی راہ اپنا کے کوئی راہ اپنا کے چل رہا ہے کسے نال کوئی اتحاد ممکن نہیں اور کوئی کسے نو مسلمان منن واسطے تیار نہیں کوئی کسے نو مومن منن واسطے تیار نہیں ایدا سبب یہ ہے اساں اللہ دے قرآن نو چھڑ دیتے اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو چھڑ دیتا ہے یہی وجہ ہے کہ اسی اپنی خواہشات لے کے ٹر پیاں اپنی آرزوواں لے کے ٹر پیاں اپنی تمناواں لے کے ٹر پیاں اپنے خیالات لے کے ٹر پیاں جبکہ سانو چاہیے اے وے اپنے خیالات چھڑ دئیے اپنی آرزوواں چھڑ دئیے اپنی تمناواں چھڑ دئیے سارے اکٹھے ہو کے اللہ دے قرآن نو مضبوطی نال پکڑ لئیے آمینہ دے لال دے فرمان نو مضبوطی نال پکڑ لئیے اور میرے رب نے یہی سانو دعوت جگہ جگہ تے دیتی ہے میں ایک قرآن کا مقام پڑھ رہا سا ہونے تواڈے اس بیان تو پہلے میرے ذہن وچ میرے رب نے ایک مقام پایا سورہ توبہ ہے اور اللہ دے قرآن دا پارہ 10واں ہے سورہ انفال ہے پارہ 10واں ہے میرا رب اس مقام تے اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ اللہ میدان جنگ دی گل کرتے ہیں فرمایا اے ایمان والےو اذا لقیتم فئۃ جدوں تسی کافراں دی جماعت دے نال ملو جدوں تہاڈا ٹکراؤ کافراں دی جماعت نال ہو جائے جدوں تسی میدان جنگ دے اندر کافراں دے مدے مقابل جا کھڑے ہو تے پھر تساں کی کرنا ہے فرمایا فاثبتوا جدوں کافراں نال جنگ کرنی پہ جائے پھر ثابت قدم رہا جے پھر تہاڈے قدماں دے اندر لغزش نہیں ہونی چاہیے تہاڈے قدم ڈگمگانے نہیں چاہیے بلکہ تسی مضبوط قدماں دے نال کھڑے ہو جایا جے فاثبتوا ثابت قدم رہا جے واذکروا اللہ کثیرا تے اللہ دا کثرت نال ذکر کریا جے جدوں رب دے اللہ دے حکم دے مطابق تسی کافراں دے مقابلے دے اندر ثابت قدم رہو گے اللہ دا کثرت نال ذکر کرو گے تے رب تانوں ایدا انعام کی دے گا فرمایا لعلکم تفلحون تسی کامیابی پا جاؤ گے تسی فلاح پا جاؤ گے تسی کامرانی پا جاؤ گے تے اگے جڑی گل میرے رب نے آکھی
کی ہے نا اے میری اسے گفتگو دے مطابق ہے جڑی میں تواڈے سامنے شروع کی تھی ہے. اللہ فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ. میں اس اللہ دی رسی دے تانوں لیاونا چاہنا جس رسی نو تھامن دی وجہ تو اسی تفرقے بازی تو بچ سکنے ہاں. میں اس رسی دے تانوں لیاونا چاہنا جس رسی نو تھامن دی وجہ تو اسی فرقہ واریت تو بچ سکنے ہاں. جس رسی نو تھامن دی وجہ تو اسی لڑائیاں تو جھگڑیاں تو بچ سکنے ہاں. اللہ فرماندے نے رسی کیڑی ہے؟ فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ. فرمایا ایمان والےو جدوں میدان جنگ دے اندر دشمن دا سامنا ہوئے نا پہلا کام میں کرنا ہے کہ ثابت قدم رہنا ہے. دوجا کام میں کرنا ہے کہ اللہ دا ذکر کثرت نال کرنا ہے. تیسرا کام میں کرنا ہے اطیعوا اللہ ورسولہ. اللہ تے او دے پیغمبر علیہ السلام دی اطاعت کرنی ہے. اللہ دی فرما برداری کرنی ہے. رسول اللہ دی فرما برداری کرنی ہے. اللہ دا کہنا مننا ہے. رسول اللہ علیہ السلام دا کہنا مننا ہے. اللہ دے قرآن دی گل مننی ہے. اللہ دے نبی دی حدیث دی گل مننی ہے. اللہ دا فرمان مننا ہے تے رسول اللہ دا فرمان مننا ہے. فرمایا ولا تنازعوا. اللہ تے او دے رسول دی اطاعت کریا جے تے آپس وچ تنازع نہ کریا جے. آپس دے اندر جھگڑے نہ کریا جے. آپس وچ اختلاف نہ کریا جے. اللہ اختلاف نہ کریے تے کٹھے کیڑی گل تے ہوئیے. فرمایا اطیعوا اللہ ورسولہ. اللہ تے او دے رسول دی گل تے کٹھے ہو جایا جے. اللہ تے او دے رسول دے فرمان دے کٹھے ہو جایا جے. رب دے قرآن اوپر تے نبی علیہ السلام دی حدیث اوپر کٹھے ہو جایا جے. اگر تسی بکھر جاؤ گے, اگر تسی آپس میں تنازع کرو گے, اگر تسی جھگڑے کرو گے, اگر تسی اختلاف کرو گے, فتفشلوا تے تواڈے قدم پھسل جان گے, وتذهب ريحكم تواڈا روب تے دبدبا ختم ہو جائے گا. جڑا دشمن دے اوپر تواڈا روب تے دبدبا او ختم ہو جائے گا. واصبروا اگر تکلیف آئے تے صبر کریا جے. ان اللہ مع الصابرین. اللہ میدان جنگ دے اندر مسلماناں دی کامیابی واسطے مسلماناں نو حکم کی دے رہے ہیں اطیعوا اللہ ورسولہ. ایک اللہ دی اطاعت کریا جے, ایک اللہ دے نبی دی اطاعت کریا جے, ایک رب دیاں فرما برداریاں کریا جے, ایک رسول اللہ دیاں فرما برداریاں کریا جے. اے حبل اللہ جے, اے ہی اللہ دی رسی جے. اگر تسی چاہتے ہو تسی تفرقے تو بچ جاؤ, فرقہ واریت تو بچ جاؤ, جھگڑیاں تو بچ جاؤ, فساد تو بچ جاؤ, دنگے تو بچ جاؤ, لڑائیاں تو بچ جاؤ, او دا ایک ہی حل ہے. ایک ہاتھ میں رب دا قرآن پکڑ لو, دوسرے چ آمنہ دے لال دا فرمان پکڑ لو. اس تو علاوہ کسی تیسری چیز پر اتحاد ہو سکتا نہیں ہو سکتا. اور میں نے دعوے نالے بات کہنا تسی ایتھے اتحاد امت کانفرنس رکھو. اتحاد امت کانفرنس کے اندر سارے جتنے بھی مسالک والے نے انہوں نے اکٹھیاں کر لو. انہوں نے کہو جی امت دا اتحاد کرنا ہے. کی کرنا ہے امت دا؟ سارے بولو کی کرنا ہے امت دا اتحاد کرنا ہے. ایک آکھے گا امام ابو حنیفہ دے اتحاد کر لو, کہو رحمت اللہ علیہ. سارے آکھو رحمت اللہ علیہ. دوسرا بولے گا امام ابو حنیفہ تے اتحاد نہیں ہو سکتا. جی کیوں نہیں ہو سکتا؟
یہ انہاں دے تے شاگرداں نہیں امام صاحب نال سینکڑوں مسائل وچ اختلاف کیتا ہے قاضی ابو یوسف نے تے امام محمد نے اپنے استاد امام ابو حنیفہ دے نال سینکڑوں مسائل وچ اختلاف کیتا ہے جدے نال سینکڑوں مسئلیاں دے اندر اختلاف ہوے اس دی فقہ دے اوپر اتحاد کیویں ہو سکدا ہے اگر تسی آکھو کہ حنفیت اوپر اگر تسی آکھو کہ مسلک حنفیہ دے اوپر امام ابو حنیفہ دی فقہ دے اوپر اتحاد کر لو ممکن نہیں یہ کیوں ممکن نہیں امام ابو حنیفہ دے منن والے تے من لیں گے پر امام شافعی دے منن والے نہیں منن گے امام مالک دے منن والے نہیں منن گے امام احمد بن حنبل دے منن والے نہیں منن گے پتہ لگا امام ابو حنیفہ دے اوپر بھی اتحاد بولو ہو سکدا نہیں ہو سکدا دوسرا بولے گا آکھے گا چلو انج کر لو امام شافعی دے اوپر اتحاد کر لینے ہاں آکھاں کیا چلو انج کر لو امام ابو حنیفہ دے منن والے کہتے ہیں جناب اسی امام شافعی دے نال فلاں مسئلے دے اندر اختلاف کرنے ہاں پتہ لگا امام شافعی دے مسلک دے اوپر بھی سب دا اتحاد نہیں ہو سکدا تیسرا بولیا آندا امام احمد بن حنبل دے مسلک تے اتفاق کر لو اے دو میں آندے نے سانو امام احمد دے نال فلاں مسئلے دے اندر اختلاف ہے پتہ لگا امام احمد دے معاملات دے اوپر بھی اتحاد نہیں ہو سکدا ایک آندا امام مالک دے مسلک دے اوپر اتحاد کر لو باقی دے تین آندے نے سانو امام مالک نال فلاں مسئلے دے اوپر اختلاف ہے پتہ لگا امام مالک دے مسلک دے اوپر بھی اتحاد نہیں ہو سکدا کیونکہ ممکن ہے کہ انہاں جو کسی ایک امام دے مسلک دے اتحاد ہو جائے بولو ہے ممکن کیوں ممکن نہیں کیونکہ امام مالک دیاں ساریاں گلاں تے امت متفق نہیں امام شافعی دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں امام احمد بن حنبل دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں امام ابو حنیفہ دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں پیر عبد القادر جیلانی دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں احمد رضا خان بریلوی دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں قاضی ابو یوسف دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں امام محمد دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں او لوگو اینا جناب علماء ائمہ کرام دیاں ساریاں باتاں تے امت متفق نہیں کیونکہ سب دا کسے نال اختلاف موجود ہے ایک کوئی ہستی اس کائنات دے اندر ایسی ہے جتے نال کسے نو اختلاف نہیں وہ ہستی ہے تے امام الانبیاء محمد رسول اللہ دی ہستی ہے صلی اللہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ شیخ عدیل احمد گرجاکی صاحب کیوں جی میرے نبی نال کسے نو کوئی اختلاف ہے سارے بولو ہے اور جیڑا آندا مینوں نبی پاک نال اختلاف ہے وہ مسلمان رہندا جیڑا آندا مینوں نبی پاک نال اختلاف ہے وہ مومن رہندا پتہ لگا امام ابو حنیفہ دی فقہ اوپر اتحاد نہیں ہو سکدا کیونکہ اختلاف موجود ہے امام شافعی دی فقہ اوپر اتحاد نہیں ہو سکدا کیونکہ اختلاف موجود ہے امام احمد بن حنبل دی فقہ اوپر اتحاد نہیں ہو سکدا کیونکہ اختلاف موجود ہے امام مالک دی فقہ اوپر اتحاد نہیں ہو سکدا کیونکہ اختلاف موجود ہے پیر عبد القادر جیلانی دے مسائل اوپر اتحاد نہیں ہو سکدا کیونکہ اختلاف موجود ہے اگر اختلاف نہیں ساری کائنات دے مسلماناں دا اگر متحد ہو سکدے نے اتحاد ہو سکدا ہے اس ہستی تے ہو سکدا ہے جدے نال کسے نو اختلاف نہیں او ہستی یا عرش والے رب دی ذات ہے یا آمنہ دے نال محمد رسول اللہ دی ذات ہے صلی اللہ علیہ وسلم اس کے واسطے ساری دعوت اہل حدیث دی دعوت ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اور اللہ دی رسی نو
مضبوطی نال پکڑ لو، رب دے قرآن نو مضبوطی نال پکڑ لو، نبی علیہ السلام دے فرمان نو مضبوطی نال پکڑ لو، اللہ دے قرآن نو مضبوطی نال تھام لو، نبی علیہ السلام دی حدیث نو مضبوطی نال تھام لو۔ جدوں تسی رب دے قرآن نو تے نبی پاک دے فرمان نو مضبوطی نال تھام لو گے، پھر تسی متحد ہو جاؤ گے، پھر تسی متفق ہو جاؤ گے، پھر تہاڈا اتحاد ہو جائے گا، پھر تہاڈا اتفاق ہو جائے گا، پھر تسی فرقہ واریت تو بچ جاؤ گے، پھر تسی فرقہ بازی تو بچ جاؤ گے۔ حضرات میں اپنی ساری گفتگو دا خلاصہ تہاڈے سامنے یہ رکھنا چاہنا کہ اگر اتحاد ممکن ہے امت مسلمہ دا تے رب دے قرآن تے ممکن ہے، محمد الرسول اللہ دے فرمان تے ممکن ہے۔ اور تفرقہ بازی تو وہ ہی بچیا جا سکتا ہے جدو قرآن دے چلیں گے تے نبی پاک دے اچھی بولو کدھر تے چلیں گے، فرمان تے چلیں گے۔ اور یہی دعوت ہے اہل حدیث کی، یہی دعوت ہے بولو قاضی کیوں جی تسی اہل حدیث ہو یہی دعوت دیتے ہو نا۔ اسیر نہ تے کسے جناب اور دوسرے تیسرے دی دعوت دینے ہیں، نہ کسے دی اور دی اتباع دی دعوت دینے ہیں۔ اسی تے کہنے ہیں امام شافعی دی بھی گل مننی ہے تے منو پر نبی پاک علیہ السلام دی حدیث دے مطابق، امام احمد بن حنبل دی گل مننی ہے ضرور منو پر جے نبی پاک دے فرمان دے مطابق ہوئے تھے، امام جناب ابو حنیفہ دی بات مننی ہے ضرور منو پر جے نبی پاک دے فرمان دے مطابق ہوئے، امام مالک دی مننی ہے ضرور منو پر جے نبی پاک دے فرمان دے مطابق ہوئے، نبی علیہ السلام دی حدیث دے مطابق گل ہوئے جدی بھی ہوئے گی ساڑھے سر مکھے دے تے جے نبی پاک دی حدیث دے خلاف آوے سکے باپ دی بھی آوے تے ساڑھے نزدیک ہو دی حیثیت کوئی نہیں، کیونکہ سا کلمہ کدا پڑھے ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ اساں مننی ہے رب دے قرآن دی مننی ہے اور آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی مننی ہے۔ حضرات آؤ میں تواڈے سامنے چند باتیں سوال نہ ذکر کراں۔ میرے رب نے اس گل دا بار بار مختلف انداز سانو حکم دیتا ہے۔ آ سنو نا ذرا قرآن دا 5واں پارہ جے آواز ہوندی ہے مولا فرماندے نے یا ایھا الذین